خدا نے ید اللہ والا ہاتھ پھیریا بکری دی تھنا دی کھیری تے بکری دی لتاں آپ کھول گئی. حضرت ابوبکر صدیق نے فرمایا میں جی برتن لے آؤ. میں آکھن لگی آکھیا بھی دودھ نہیں دیندی والا بھی برتن پہ منگ دینے. اچھا دیتا بھی تے چوکھا دے جو اپنی سوچ دے مطابق چھوٹا برتن چاہ کے تھالی کوئی پلیٹ چاہ گئی. سرکار نے بھر کے دیتی. میں دیگڑی چاہی حضور نے بھر دیتی. میں ڈول چاہی وہ بھی بھر گیا. میں چاہتی آوے حضور بھری ونجن. میں چاہتی آوے حضور بھری ونجن. میں چاہتی آوے حضور بھری ونجن. ہن میں اندروں گئی باہر نہ آوے. سیدنا صدیق اکبر نے فرمایا میں جی برتن لے آؤ. او میں اندروں ہی کمرے دے آکھن لگی کتھوں لے آواں میرے تے برتن مک گئے نے. اج مئی دے برتن مک گئے. بکری کو دودھ نہیں مکیا. شارحین فرماندے نے بکری نے اس دہاڑے اتنا دودھ نہیں دیتا. حضرت عثمان غنی دے دور تک اتنا دودھ رہتی رہ گئی. بس بھئی سرکار نے مئی کو دودھ پلایا. حضرت ابوبکر صحیح کو پلایا. آپ پیتا مدینے والا مدینے ٹور پیا تے مئی شام تک ٹوری دیکھ دی رہ گئی. شام کو اندہ خامن بکریاں چار کے آیا نا تے انہیں گھر دے وچ عجیب نور ڈٹھا. آکھن لگا لگ دے کوئی آیا. آکھن لگی ہاں غیب الغیب دے دیسوں آیا. کالیاں زلفاں والا 2 گھڑیاں میرے من وچ رہ کے کر گیا نور اجالا. اندے خامن نے دودھ ڈٹھا نا تے آکھن لگا من این علاقے حاضر لابنو یا امہ مابد. اے امہ مابد دودھ کتھوں آئے. ہن امہ مابد نے حضور دا حسن بیان کیتا. آکھن لگی فقالت لا واللہ الا انہو مرہ بنا راجل مبارک من حالہی قضا. آکھن لگی سارے گھر مبارک ہستی برکت والی ہستی تشریف گھن کے آئی. ہن ابو مابدا آکھن لگا ایویں کر سونے دا حسن تے سنا نا. اونچا تے بولو دا سبحان اللہ. جے کو حسن سنن دی تانگے روز بولے سبحان اللہ. تھوڑا جا حسن تو سنانا. آکھن لگیاں رایت الرجل ظاہر الوضع. آکھن لگیا ایڈا سونا ہا ایڈا مٹھا ہا وسیم قسیم بڑا پیارا ہا فی عینہ دعاجن وفی اشفارہی غطفن. آکھن لگی اتنا سونا ہا اندیاں پلکا لمبیاں ہن اکھیاں سونیاں ہن. آکھن لگا یار کچھ تے دسانا. او آکھن لگی کیا دساں او تے آپ ہی اپنا ورگا ہے. لم ارا قبلہ ولا بعدہ مثلہ. نہ اوندے تو پہلے اوندے ورگا ڈٹھا نہ اوندے تو بعد کوئی اوندے ورگا دیکھ سے. اوندے ورگا تے رب نے دوجا بنایا ہی نہیں. اونچا تے بولو ذرا سبحان اللہ. اوندے ورگا تے رب نے بیا بنایا ہی نہیں نا. بس ہن ابو مابد آکھن لگا ایویں کریمہ دور بکریاں چاران کہنا ویسا او گزرے نا. اچھا وہ آکھن لگا ایڈا سونا ہوندا نا کیا. میں آکھن لگی او ہو میں تے نہ پوچھنی بھول گئی. ہن میں کو خیال آیا جے شوہر کو نہ دسیا تے شوہر نے جھڑک مارنی ایڈا سونا نہ کیوں نہیں پوچھیا. میں نے کولر نہ رکھ لیا. برکت ڈٹھی نا سرکار دی برکت ڈٹھی. آکھن لگی جی ساڈے گھر مبارک آیا مبارک آیا. آکھن لگا اچھا ہن مبارک آوے نا تو ایویں کری میں کو دور نہ ویسا بچہ بھیجنے بھی تے میں بھی مبارک دیکھ ساں. ویلا گزرتا رہ گیا ایک دی نا. ہن ویلا گزرتا رہ گیا نا ایک دی او مہینہ سودا گھنڑ گئی دکان تے سودا نہ ملیا. ٹوری نا مدینے دی منڈی تے آ گئی. ہن بچہ او مئی دی انگلی نہ لئی ودی ہے. او امے مابد دے جڑا او بیٹا انہیں انگلی ہی لئی. آکھن لگا اما او کون پہ حضرت ابوبکر صدیق پہ گزرتے ہیں. میں آکھن لگی اے کون ہے. آکھن لگا اما اے اوہی ہوں جڑے مبارک نہ لایا ہا. اونچے تے بولو ذرا سبحان اللہ. میں حضرت سیدنا صدیق اکبر دے قریب آئے. آکھن لگی وہ مبارک کتے. حضرت سیدنا ابوبکر صدیق نے فرمایا اما کیڑے مبارک دیاں گلاں کرنی ہے. آکھن لگی او جڑا تیرے نال آیا آپ تے ٹر گیا ہے میرے کو لے جے چانن نہیں پیا مکدا. حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا آجا میں تے کو تیرا مبارک ملا کے لے آواں. حضرت سیدنا صدیق اکبر میں کو حضور دی بارگاہ جگن کے آئے. میں سارا دن دید کریں دے رہے. شام کو جڑے کلمہ پڑھ کے گھر آئے. خدا خامد دے قریب آیا. ہوکو کلی دے وچ پہلے دیاڑے والا نور نظر آیا. آکھن لگے دے کوئی آیا. آکھن لگے وے آیا تے کوئی نہیں. اج میں گئے سا. آکھن لگا میں کو کیوں نے بلایا. آکھن لگیا میں فکر نہ کر میں او بوا دیکھ آئیا. میں او گھر دیکھ آئیا. ساڈا مبارک ہوئی ہے جے کو جگ محمد. ساڈا مبارک ہوئی ہے جے کو جگ محمد آگدا ہے. جنے کلیجے ٹھنڈ پہ یو بولے ذرا سبحان اللہ.